قسم خدا دی کر کیا نہیں توجہ فرما مرشد کامل دی ضرورت کیوں پیش ہوتی ہے کتاباں علم خود حجاب اکبر ہے خود بڑا پردہ وے علم خود ایک بڑا پردہ ہے جنہ چر مرشد کامل باطن دی اصلاح نہ فرماوے بندہ کبھی علم تو فائدہ نہیں اٹھا سکتا با عمل نہیں بن سکتا تا کر کے سیدنا امام مالک فرماندے نے جیڑا بندہ فقہ پڑھدا ہے علم پڑھدا وے طرز صوفیہ حاصل نہیں کردا او فاسق ہو کے مردا وے عالم بن گیا پر فقیر کول نہیں بیٹھا ہائے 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 فقیر دی سنگت نہیں بیٹھا او جڑا نفس اپنا ماری بیٹھا ہے بزرگ فرماتے نے شیطان تو بھی بڑا دشمن جیڑا شیطان دا وسوسہ قبول کر کے تینوں پٹھے پاس توجہ نہیں کی تھی میری گل تے توجہ فرما امام فرماندے نے جنے فقہ پڑھی ہے لیکن صوفیاء کرام رب دے فقیراں دی سنگت اختیار نہیں کیتی انہاں کول بیٹھیا نہیں انہاں دا طرز نہیں ویکھیا او فاسق ہو کے بد عمل ہو کے مرے گا اور فرماندے نے جنے فقہ علم دین نہیں پڑھیا تے صوفی بن بیٹھا وے اے مردیاں ایمان لے کے نہیں جا سکدا ہائے ہائے لازم ملزوم کینے کیونکہ علم و باجی او جیڑا فقر کماوے یارا کافر مرے دیوانہ او سیور آدی او کرے عبادت روے اللہ کولوں بیگانہ او غفلت کولوں او نہ کھل سے سپر دے اتے دل جاہل بت خانہ او میں قربانی تیرا تو باہو میں قربانی تیرا تو باہو جنا ملیا یار یگانا توجہ ہے قسم خدا دی کر کیا نہیں توجہ فرما اور بڑی قابل غور گل ہے جدو علم خود حجاب اکبر ہے تو جڑا تھڈو ہے علم تو بھی جاہل ہوندا کی ایتھے عالم نو آکھیا جا رہا لاکھ ہزار کتاباں پڑھیاں پر ظالم نفس کو سمجھ سور لگ رہی نے سمجھ آ رہی نا یہ نہیں بھی اے خالی میرے نال لگا ہے سارے نال لگا ہے لجپال ابلیس سارے نال لگا ہے اور ہن سنو یہ ہن شاید تانوں اے موضوع کسے پاسے توجہ دیوا کے تے نہ سنان دے کیوں وہ حدیث نے جا کے گل میں تے چھڑ رہا یاد رکھنا کہ جدوں علم خود ایک بڑا پردہ ہے عالم دین نو جدوں واجب لکھیا ہے صوفی دے کول بیٹھنا اٹھنا اون دی سنگا صحبت عالم واسطے ضروری تے جیڑا تھڈو علم ہی نہیں پڑھیا ہن اونوں شیطان نے کنا ورغلا توجہ نہیں کیتی اے گل یاد رکھنا میرا کمزور ہے نا میں ہن ایک گل سنان لگا پھر ایتھے آونا ہے دوبارہ یاد رکھو گے ہاں نال کو معاملت کیتا کرو نا تے نہیں بھی سانو ڈگے طرح جو رکھو تے تسی ہلو ہی کوئی نہیں توجہ اے ہن شیطان دا جو ذکر چھڑیا ہے
ہن انہیں بڑے وسوسے تانوں پاؤنے اور سنن کوئی نہیں دینا. کیوں؟ حدیث پاک وچ آندا ہے عصر دی نماز تو بعد سمندر دے اوتے تخت وچھدا ہے شیطان واسطے. تخت وچھایا جاندا ہے، شیطان اون دے اوتے بہندا ہے، وڈا نام مراد. تے جڑے دے چمچے چیلے نے، چمچے چیلے گناہ کراون والے، وسوسے پاؤن والے، من الجنت والناس. توجہ ہن او اکٹھے ہوندے نے، بہندے نے، اون دے سامنے پوچھدا ہے ہاں بھئی تو کی کیتا ہے؟ او آکھدا جی میں اج چوری کرائی. بندے نو وسوسہ پایا تے چوری کرائی. ہاں بھئی تو کی کیتا ہے؟ میں قتل کرایا. تو بھائی کی کیتا ہے؟ میں جی اج زنا کرایا. تو کی کیتا ہے؟ میں جی اج مطلب سود کھوایا. تو بھائی میں اج شراب فلانے نو پیوائیے. وسوسہ پایا تے اسی گناہ کرائے نے. اچھا ایک ماڑا جہا شیطان اٹھدا ہے نکا جہا، او اونوں پوچھدا تو کی کیتا ہے؟ اونے آکھیا جی اج بچہ دین سکھن جا رہا سی تے میں اونوں وسوسہ پایا بھی تینوں اج کوٹ پینی، تین سبق یاد نہیں، تے میں انہوں مدرسے نہیں جان دیتا تے واپس بھیج دیتا ہے وسوسہ پا کے. شیطان قسم خدا دی سن حدیث پا کے جاؤندا ہے، آندا ہے انت تو نے کام کیا، تو نے تخت تو تھلے اتر دے جا کے تو انہوں جفی مار لیندا ہے. آندا ہے تو کام کیتا ہے. سن ہن جنہاں نے قتل، زنا، چوریاں، طلاقاں دیوائیاں، شراباں پیوائیاں، او اعتراض کردے نے کہ اسی ایڈے ایڈے کم کرائے، قتل کرائے، ڈاکے مرائے، شراباں پیوائیاں، لوکاں نو وسوسے پا کے سانو گلے نہیں بلایا تے انہیں ایڈا کہ منڈا مدرسے چوں موڑیا تے کی ایڈا تالی دے اینو ہی واڑ دے رہے ہیں سانو. انہیں آکھیا آندا ہے سنو وڈا ابلیس انہاں نو آندا ہے مینوں کسے ایسی بستی چ لے جاؤ جتھے ایک جاہل رہندا ہوے عبادت گزار، جاہل عبادت گزار، اور ایک اوتھے عالم دین رہندا ہو. ایک تو بستی دو میں رہندے ہون، مینوں لے جاؤ. ہن پھر دے جو رہندے نے لانتی تو لے جاندے نے انہوں پھڑ کے. جدوں لے جاندے نے نا فجر تہجد ویلے او چھپ جاندے نے کیونکہ اے شکل جو بدل لیندے آپ انسانی شکل وچ کھلو جاندے مسجد دے دروازے کے. او چھپ جاندے نے شتونگڑے، او جڑے قتل و غارت کراون والے، شراباں چوریاں کراون والے، او چھپ جاندے نے. انہاں نوں آندا ایتھے ہن سنی جاؤ میں کی کرنا. بابے ہوری آندے نے تہجد پڑھنا، او جڑا جاہل عبادت گزار ہے تہجد اشراق چاش تے نفل سارے پڑھی جاندا ہے لیکن جاہل ہے، پتہ کوئی نہیں، رب دی قدرت تے ایمان کوئی نہیں. اونوں پوچھدا ہے دروازے اگے کھڑا کر کے بابا جی ٹھہرو اے مینوں مسئلہ تے دسو. آکھے کی؟ آکھے شیشی ہے میرے کول تے اے اللہ تعالی جڑا ہے اے آسمان اس شیشی چ پا سکدا ہے. ہن بابا جاہل ہے، تہجد تو پڑھدا پیا پر ہے تو ویلا. بابا کہندا تو بے وقوف تے نہیں، شیشی دا نکا جہا منہ ہے تے آسمان ایڈا وڈا ہے تے بلا وڑدا آسمان کیویں پینا ایں دے وچ بے وقوفا. آندا ٹھیک ہے بابا جی جاؤ تہجد پڑھو. ہاں تہجد پڑھو جا کے تانوں جیندے تہجد پڑھن دے جے تانوں دی قدرت تے ایمان کوئی نہیں. تہاڈا تہجد کیڑے کھاتے دا تہاڈی تسبیح نماز اے نفلاں تے زورا رکھنا اے کسے کام دے نہیں ہونا. توجہ رکھ ادھر نماز دا وقت ہویا، عالم دین آ رہے نماز پڑھاون واسطے مسجد وچ، اونوں روک دے حضرت جی ٹھہرو ذرا مسئلہ تے دسو. آکھے کی؟ آکھے اے شیشی ہے تے ایندے وچ اللہ تعالی اس آسمان نو پا سکدا ہے. او فٹ اون دے منہ والے ویکھ کہندا تو ابلیس تے نہیں. ہائے ہائے اج تو میں نسل حوالے کیندے کیتی جد جیڑا ابلیس دا بڑا دشمن تیار ہونا ہے او دین والا عالم تیار ہونا ہے. اج نسل و اولاد نو دین والے پاسے نہیں لانا ہے. ابلیس دا دشمن بناون دے بجائے ابلیس دی گودی وچ ابلیس تے ابلیس والے دی گودی وچ بٹھا رہے اولاد نو. توجہ رکھ ذرا تو مینوں ابلیس لگنا ہے نا مرادا. اے تے شیشی دا سوراخ تے منہ تے بڑا وڈا ہے. جس رب دی گل کرن دیا ہے او چاہوے ایہو جا کئی آسمان دا زمین سوئی دے نکے چوں گزار. شیطان اور غیب اوتھے ابلیس سی. ہن او جڑے سن دے پے سن نا قتل کراون والے، چوریاں کراون والے، زنا کراون والے، ہاں جی ڈاکے مراون والے، انہاں نوں آندا ہے ویکھیا جے او تہجد پڑھن والا جاہل سی نا، علم دین تو دور سی تے بے ایمان ہو گیا. ہن تہجد بھی پڑھے تے کوئی شے قبول نہیں ہونی. تے اے ویکھو علم دین پڑھے سی بچے ہے کہ نہیں بچے میرے کو توجہ نہیں کی یار گل تے. ہن انہاں نوں آندا ہے کہ او جڑے تسی قتل کرائے، زنا چوریاں شراباں جو کرایا